اور میں اپنے سامنے دیکھنا بھی جوان بچیاں دے چہرے بڑے نظر آتے، بڑی خوشی کی گل ہے بھی بڑھیاں دے نال جوان بچے بالکل تازہ جڑے نا پھل بیٹھے سامنے نظر آتے ہیں۔ تو اس موقع تے میں ضرور انہاں بچیاں نوں عرض کروں گا کہ بیٹا بہت گمراہی دیاں ہواواں چل رہی، طوفان زوراں تے بہا کے لے جا رہا، تہاڈا گلہ بھی اسی کی کریے؟ بدقسمتی نہ جنہاں لوگوں کو اقتدار ہے، جو بڑے ہیں، انہوں نے ایسا ماحول پیدا کرتا، ایسے ذرائع جنہوں نے بے حیائی اور عریانی تے بدماشی نوں پھیلائی جا رہا ہے، لڑکے لڑکیاں نہ اس دریا بہندے چلے جا رہے ہیں۔ تو سوائے دے بے نصیحت کیتی جائے، نصیحت گوش کن جانا یاد جان دوست دار تردارند جوانان ساز مند پندے پیر دانارا۔ جڑے نوجوان خوش قسمت ہوندے ہیں، اللہ نے انہاں دے حصے کچھ نیک بختی لکھی ہوندی ہے، وہ بڑھیاں سمجھداراں دی گل نوں اپنی جان تو زیادہ پیارے سمجھتے، فرمایا تیری عمر دے نویں ہیں، یہ ہنڈا چکے ہیں، انہاں نے تجربے کیتے، تکے کھا چکے ہیں، اس پاروں نصیحت گوش کن جانا میرے پیارے بچے کانج پالا یاد جان دوست تردارند، کیونکہ جان نالوں بھی زیادہ قیمتی سمجھتے ہیں جوانان سعادت مند پندے پیر دانارا۔ بڑھیاں دی گل نوں پلے بننا پتہ یہ لگنا ہے، مگر وقت آئے تھے ہن شاید یہ بچے سمجھن بھی ساڈے کھیل ملن دے دن نہیں، بیٹا کھیل ملن دے دن نہیں، تسی انہاں شامل ہو جاؤ جڑے 7 طبقے اللہ دے رسول علیہ السلام نے فرمایا بھی جدوں کتے سایہ نہیں ہونا، توبہ توبہ 50,000 سال دا دن، خلق خدا زمین اگ دی طرح تانبا تپیا ہوا، سورج میل تے کھڑا سڑ رہا بڑھ رہا ہے، اسے صرف اللہ دے عرش دا سایہ ہونا۔ تو فرمایا 7 قسم دے ایسے لوگ ہیں جنہوں نے اللہ نے اس دن اپنے سائے دے تھلے عرش دے سائے تھلے پناہ دینی، انہاں تے بھی نیک بخت بچے ہیں، شاب نشا فی عبادت اللہ، ایسے نوجوان جڑے اٹھ دی جوانی تو اللہ دی عبادت لگ گئے، انہاں ڈکیا نہیں بھی بڈھے ہوواں گے تے بڈھا ہو کے چور مسیت بڑیا رل پھردا ہی نال مداریاں، اور مداری اسی اب بندراں نوں نہیں، مداری درویشاں دا گروہ، تو اس پاروں وارث شاہ میاں دا پہ جدوں بڈھا ہو جاندا اسے کی کرتا، بڈھا ہو کے چور مسیت بڑیا رل پھردا ہی نال مداریاں دے، پھر صوفیاں دے درویشاں نہ تریا پھردا، اور کوئی فائدہ نہیں، قیمتی عمر لنگھ جانی ہے، پھر موقع نہیں ملنا، ہن اے جوانی دے دن نہ چلا دی آواز لگ جا، جن نے نا خطرے اور سمجھو گمراہ کرنی شیاں انہاں تو اکھاں بند کر لو، کن بند کر لو، نہ سنو ویکھو، اے کوئی شے نہیں، اے لذتاں ختم ہو جان والیاں، انہاں کدوں تک رہنا؟ اکثر ذکر حاضم ذات الموت، زیادہ بیٹا اس گھڑی نوں یاد کرو جنہیں آ کے سارے مزے کرکرے کر دیں، نہ گانے رہنے نہ صورتاں رہنیاں، کچھ بھی نہیں رہنا، موت آ جانی ہے، قبر چ لوگوں نے رکھ دینا، اتنے اپنے عمل ہونے، اللہ دا فضل ہونا، ادوں سوا گل کوئی نہیں ہونی۔ اس تو تہاڈا میرے سامنے بہنا میرے لیے خوشی دی گل ہے کہ نوجوان بیٹھے سنتے جے، مگر بیٹا گل پلے بنو، نصیحت ایک بابے دی من لو کہ یہ جڑی نا ہوا یہ گزر جان دیو، بچ جاؤ، تے انشاءاللہ پھر تسی وہ مرتبہ پا جانا جڑے بڈھے نمازیاں تے روزے داراں نہیں ملتا۔ جواناں دی عبادت در جوانی توبہ کردن شیوائے پیغمبر، جوانی چھڑ جاؤ گے نا بڑیاں گلاں نوں، پیغمبراں دے نال رلو گے، وقت پیری گرگزار میشود پرہیزگار، جدوں دند نہیں منہ چ رہندے پھر بگیاڑ بھی بڑا پرہیزگار بن جاتا، آندا میں نہیں کہ پیٹ نوں کچھ آندا، تے کی آکھنا تو ہن کھان جوگا ہی نہیں رہی، تو جدوں بس کوئی نہیں رہنا ادوں دی توبہ کوئی نہیں، ہن بیٹا توبہ کرو، جلے ہن تسی آئے جے نمازاں چگڑیاں صفاں چاہ کے کھڑویا کرو، اذان کنج پہ چھڑ دیو کھیل تماشے، کچھ نہیں انہاں دے اندر، ذالک ما کنت منہ تھید، اللہ آندا ہے جس گل تو بھجا پھرنا تے بچدا پھردا بھی موت نہ آیا جانی، انہیں ایک دن آج پہنچنا تینوں، کچھ ادری تیاری کر لا، سامان پلے بن، انشاءاللہ خیر ہو جائے۔